محمد دا لنگر کھان والا او مدینے دے لنگر تے پڑھن والا اج مولوی آکھے دسو میلاد کتے لکھیا ہے آندا میلاد منانا شرک بدعت او میں کہ ملا نا سانو نہ روکی سانو نہ ٹوکی او جدے اون تے عرشاں والا خوش ہو جائے پھر ایمان والا بھی راضی ہوندا ہے بہارا نہ ہوندیاں نظارے قرآن اعلان فرماتا لقد من اللہ فیہم رسولا اللہ فرماتا کائنات آلے میں توڑے تے بڑا وڈا انسان کیتا ہے عرض کیتی نیلی چھت دے عمال کا کڑا انسان کیتا ہے فرمایا کائنات آلے دونوں سونا محبوب عطا کیتا ہے جدیاں زلفاں بھی سونیاں نے جدا چہرہ بھی سونا ہے جدا سینہ بھی سونا ہے جدی اکھ بھی سونی ہے مزہ گل بسری دے کاجل والا نبی آیا ہے آج میلاد بن کے آیا ہے آج نبی دا میلاد سج گیا ہے آج کائنات آلیوں گلیاں سج گئیاں نے بازار سج گئے نے حضور لجی پال آئے نے میرا نبی رحمت بن کے آ گیا ہے اوہ لوگوں آج جانور بھی خوشیاں پہ منا دے آج چرندی پرند بھی خوشیاں منا دے آج سیدہ آمینہ دے ویلے آج بارمی دا چن چڑیا ہے آج آمینہ دے ویلے آج محمد عربی آیا آج سونا نبی آیا ہے آج خاتم النبیین آیا آج گلیاں لیٹاں نال سج گئیاں آج بازار سج گئے آج غلامان دے دل سج گئے آج چمک آج دمک آج سرجاں وچ روشنیاں نے آج چن چمکاں پہ ماری دائے آج ستارے دمکاں پہ ماری دین آج چمن اندر بہار آئی آج خزائیں اندر بہار آئی پھر میں کیوں نہ آکھاں اوے ملاد وچ بہن آلے ہو میرا نبی غریباں دا والی بن گیا یار میرا نبی یتیماں دا سہارا بن گیا یار پھر مینوں کہہ لین دیو میں پوری دنیا نو پیغام دینا جانا اوے میلاد تے فتوی لانا آلے ہو اوے نبی دے جلوساں تے فتوی لانا آلے ہو اوے اس نبی دے غلام دا عقیدہ سن لے اوے میرا عقیدہ ہے اور میں گلی گلی کہنا بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے بہاراں نانا بابا جی مل کے گونج پین پوری محفل مل کے آکھے بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے بہاراں ہوندیاں نظارے کیا باتیں مل گئی تیرے نبی جی اشارے نہ ہوندے تیرے نبی جی اشارے نہ ہوندے اللہ دی قسم جدا قرآن گواہیاں پیا دیندا ہے قرآن جدیاں بولیاں پیا بولدا ہے قرآن جدے بارے پیا آندا یا اللہ فوق ایدیہم جے تیرے نبی جی اشارے نہ ہوندے جے تیرے اور سنیاں تڑپ گیا کھو جے تیرے نبی جی اشارے نہ ہوندے کیڑی کیڑی قرآن دی آیت پیش کرایا میں نبی دی شان وچ قرآن پڑھا تے تنوں دسا میرا نبی کی بن کے آیا ہے اللہ فرمانا سونیاں
تو میرا محبوب بن کے گیا ہے اساں تیریاں قسماں چک چک کے آکھنا ہے حضور اشارہ کر دین آؤ میں مسلمانوں دساں نبی دے اشارے اندر کمال کی ہے اللہ دا قرآن پہ گواہیاں دیندا ہے اللہ فرماندا وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی بہارا نہ ہوندیاں نظارے نہ ہوندے بہارا نہ ہوندیاں بابا مسلمانوں اج حق ادا کریا نہ ہوندے جے تیرے نبی جی اشارے نہ ہوندے جے تیرے نبی جی اشارے نبی جی نبی جی نبی تیرے نبی جی اشارے نہ ہوں دے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ جے تیرے نبی جی اشارے نہ ہوں دے جے تیرے آج مسلمان ہو کے محمد دا لنگر کھان والا وہ مدینے دے لنگر تے پڑھن والا اج مولوی آکھے دسو میلاد کتھے لکھیا ہے آندا میلاد منانا شرک بدعت او میں کہ ملا نانا سانو نہ روکی سانو نہ ٹوکی جدے اون تے عرشاں والا خوش ہو جائے پھر ایمان والا بھی راضی ہوندا بہارا نہ ہوندیاں نظارے کیا بات ہے مسلمان بہارا نہ ہوندیاں نظارے نہ ہوندے بہارا نہ ہوندیاں نظارے نہ ہوندے دی قسم مسلمانوں آؤ میں کڑے نبی دا میلاد سنا رہا اپنے آقا دے میلاد وچ جوم جایا رہے کسی نبی دا اشارہ آیا ہے حضور فرمائے نے میرا کلمہ پڑھ لو میری اللہ دی وحدانیت نو مانی جاؤ میری رسالت اقرار کر لو اے لوگو حضور دا سکا چاچا اٹھی آئے اٹھ کے کینکر مار کے اشارہ کردا ہے آندا معاذ اللہ میں جملے نہیں بولنا چاہتا مسلمانوں انہیں حضور دے ہتھاں دی توہین کیتی آ وہ جبریل دے رب نو برداشت نہیں آئی مدینے دی آقا دے رب نو برداشت نہیں آئی اللہ فرمانا سونیا نہ بولی ایدہ جواب اللہ دوے گا اوے ابو لہب حضور دے ہاتھ دی توہین کرے اوے ملا جی اللہ قرآن لے کے ہوندا ہے اللہ فرمانا بسم اللہ الرحمن الرحیم بہارا نہ ہوندیاں اللہ دی عزت دی قسم لوگو توجہ فرمایا ہے یہ قرآن گواہی پہ دیندا ہے اللہ فرماندا تبت یدا ابی لہب و تب فرمایا کمینیا ہاتھ نہ چکیا جے محمد بھی پاک محمد رب بھی پاک جے تیرے نبی جی اشارے نہ ہوں دے جے تیرے مل کے کچھ پا دیو اشارے نہ ہوں دے جے تیرے نبی جی اشارے نہ ہوں
سنا دیا اج دی مسجد گونج جائے لوگی جوم جان پھر پتہ لگے اسی سنی میلاد کی میں منانے ساڑا دل میلاد کی میں منانا ہے امیت نے کسے آکھیا سن میں اپنی گل کرنا سلطانی اپنی گل کردا ہے کسے دی گل نہیں کردا میں اپنا عقیدہ پیش کرنا میں اپنا نظریہ پیش کرنا میں اپنے بزرگاں دا عقیدہ پیش کرنا اوے لوگوں ساڑا عقیدہ کی ہے اس زندگی گما دے سمندرہ ڈب دی زندگی گما دے سمندرہ ڈب دی زندگی گما دے سمندرہ ڈب دی جے تیرے نبی جی سہارے نہ ہوتے جے تیرے نبی جی بابا یار نہ ہوتے اکھا بند کر کے مدینے دا تصور کرو تصوری کری کے رو گئے ایک باری رو کی اکھاں جے تیرے نبی جی سہارے نہ ہوتے جے تیرے نبی جی سہارے نہ ہوندے جے تیرے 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 تیرے نبی جی اشارے نہ ہوندے بابا جی اج مل کے پڑھنا تے جان چھٹنی ہے ہر بندہ مل کے میلاد دی محفل وچ آیا بیٹھا ہے ہر بندہ بابا جی بلند کھینچ تیرے نبی جی اشارے نہ ہوندے تیرے نبی جی اشارے نہ ہوندے کس نبی دے میلاد وچ آ کے بیروندے اسی خوشیاں بھی کرنے جدوں مدینے والے دی یاد آندی ہے اور میں نا کڈے اللہ صحابہ ہون گے جڑے حضور دے نال چل دے رہے حضور دے میلاد دیاں خوشیاں کر دے رہے او مسلماناں اج کسے دے ویڑے پتر آوے اوے پا مٹھیاں ونڈ دے او چاچے تائے خوشیاں کر دے جے پوچھئے تے کی ہویا ہے تے مولوی صاحب آندے نے میرا پتر آیا ہے میں کہا مولوی جی قرآن سر تے رکھ کے دسو نا تہاڈا پتر 1500 سال تو بعد آوے مٹھیاں ونڈ دے تے جنہاں دا نبی آوے اسی کیوں نہ خوشیاں کریے تے کیوں نہ رولا پاپا کی اکھیے بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے اللہ دی قسم ساڈا ایمان ہے نبی اشارہ کرے کایا پلٹی جاندی ہے نبی چہرہ پھیرے قبلہ مڑی جاندا ہے قبلہ پھیری جاندا ہے پھر میں کیوں نہ آکھاں جے تیرے نبی جی اشارے نہ ہوندے جے تیرے نبی جی اشارے نہ ہوندے کون نبی وما ارسلناک الا رحمتا
الحمدللہ رب العالمین میلاد وچ بہ کے تڑپن نال لفظ نال محبوب دی یاد وچ رون نال حضور دے آن تے گلیاں سجان نال حضور دے آن تے دل سجان نال حضور دے آن تے کپڑے سجان نال حضور دے آن تے نعرے لان نال کدی بھی نہ ڈولے آ جائے کدی بھی نہ ڈولے آ جائے جو کوئی کہندا روے جو کوئی کہندا روے جو کوئی کہندا روے اساں تے یہی کہنا ہے ساڈا تے یہ عقیدہ ہے میں اسے واسطے کہنا تسی آئے بہار آئی تسی آئے بہار آئی مل کے آکھو تسی آئے بہار آئی تسی آئے اللہ فرماتا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا تیرا پتر جمے تو خوشی کرے تیرا پتر جمے تیری بیوی خوشی کرے تیرا پتر جمے او دا چاچا خوشی کرے تیرا پتر جمے او دا ماما خوشی کرے تیرا پتر جمے او دیاں پھوپھیاں خوشیاں کرن پھر سانو نہ ڈکو نا سانو بڑا چاج ہے سانو بڑی خوشی ہے کوئی دنیا تے آیا جڑا اشارہ کردا جائے گا اللہ جنتا دیندا جائے گا پھر میں کیوں نہ آکھاں جو تیرے نبی جی اشارے نہ ہوندے جو تیرے نبی جی اشارے نہ ہوندے حضرات عزیز وقار حضور دے میلاد وچ خوشی کرو حضور دے میلاد وچ لنگر پکا کے تقسیم کرو حضور بھی راضی تے عرشاں والا بھی راضی کوئی بدعت کوئی شرک نہیں اسی حضور دے آن دے خوشی منانے ہیں پتر آوے تے لوگ خوشی مناندے نے یار او تے او وے جدے صدقے اللہ نے ماما نے پتر عطا کیتے سن اس واسطے حضرات عزیز وقار میلاد دی خوشی کریا کرو لنگر پکاؤ چنڈیاں لاؤ لائٹاں لاؤ حضور دے آن دی خوشی گج وج کے کرو اللہ پاک سانو سارے میں خوشی کرنے دی توفیق عطا فرمائے